نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے وچ تشریف فرما نیں، کول صحابہ دا جھرمٹ لگا اے تے نبی پاک انج تشریف فرما نیں جیویں چن ستاریاں دے وچ چمک رہیا۔ تشریف فرما نیں، اک وڈیرے جیہے بزرگ ماں ہوری آ گئے تے دور کھلو کے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں مخاطب کر کے تے آہندے نیں، بیٹا، میں تیرے نال کوئی گل کرنی اے۔ ایہناں جیاں چ نہیں کرنی، جیہڑے تیرے کول بیٹھے نا، ایہناں دے وچ نہیں میں کرنی، کوئی وکھریاں گل کرنی۔ تے صحابہ جیہڑے کول بیٹھے ہن، نبی پاک نوں آکھن لگے، یا رسول اللہ۔ نبی پاک نے فرمایا، تسی بیٹھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اٹھے، اماں ہوراں دے نال باہر چلے گئے۔ اگے ریت سی، زمین تے بہہ گئے، اماں ہوری وی بہہ گئے تے میرے پاک پیغمبر علیہ السلام وی بہہ گئے۔ ہاں، اماں تیرے مقدراں توں صدقے۔ ہاں جی، اماں ہوری گلاں سنان لگ پئے، میرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام سنن لگ پئے۔ کافی دیر گزر گئی۔ جدوں اماں ہوراں نے ساریاں گلاں اپنیاں سنا لئیاں نا، تے نبی پاک سن سن کے، سن سن کے تے آکھن لگے، اماں جی، کوئی ہور گل۔ تے آکھن لگے، پتر، میری تے کوئی تھوڑی جیہی نہیں سندا، توں کڈا چنگا، توں میریاں اینیاں گلاں سن لئیاں، توں کنیاں میریاں گلاں سن لئیاں نیں بہہ کے۔ مینوں تے سارے شدین شدین آہندے نیں تے مینوں آہندے نیں ایہدا دماغ نہیں ٹھیک، تے پتر، توں تے میریاں ساریاں گلاں سنیاں نیں۔ توں میرا دکھ سنیا، توں میرا درد سنیا، توں میرے زخم تے مرہم رکھی۔ تے نبی پاک فرمان لگے، اماں جی، جدوں وی دل سوڑا پئے نا تے آ جایا کرو، اسی ایتھے ہی ہوندے آں۔ واہ، واہ، واہ۔ جدوں وی دل کرے ملن نوں، تسی آ جایا کرو، اسی ایتھے ہی ہوندے آں تے مل جایا کرو۔ جدوں واپس آئے نا تے میرے پاک پیغمبر علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، کوئی دکھ دسے، کوئی اپنا درد دسے تے اوہدا دکھ سننا چاہیدا۔ کسے دا دکھ سننا، کسے دا دکھ سننا اللہ دی صفات ہے، اللہ رب العزت دی صفت ہے۔ کسے دی سننا اللہ دی صفت ہے۔ اللہ دے بندے جیہڑے کسے دا دکھ سندے نیں، اوہ فیر اللہ پاک دی ذات دی عطا ہی ہوندی ہے نا اوہناں اتے، اللہ دی ذات دی رحمت ہوندی ہے نا۔ آخری بات، حضرت امام حسین علیہ الصلوٰۃ والسلام تشریف فرما نیں تے کجھ مال آ گیا۔ تے امام حسین سوچدے نیں کہ ایہہ جیہڑا مال آیا ہے، ایہہ میری ضرورت توں زیادہ آیا ہے، تے کیوں آیا ہے؟ مغرب ہو گئی سی تے عشاء ہون والی سی۔ مغرب تے عشاء دے درمیان اک سوالی آیا، دروازے تے دستک دتی۔ امام پاک نے دروازہ کھولیا تے آ کے عرض کردا، سوہنیا، میں اک آس لے کے آیا، مینوں اک نا طلب ہے، ضرورت ہے۔ تے امام پاک پچھدے نیں، خیر نا؟ تے آکھن لگا، مینوں اینا کُ نا کوئی ضرورت ہے، سامان چاہیدا۔ جدوں اینی گل کیتی نا، تے امام پاک نے اوہنوں آکھیا، دروازے چوں اندر لنگھ آ۔ اوہ اندر آیا تے امام پاک نے اشارہ کیتا کہ اوہ مال لے لے۔ جدوں اوہ مال لے کے ٹر گیا تے امام حسین علیہ السلام دا فرمان عالی شان ہے کہ جو کجھ تہاڈے کول آؤندا ہے، اوہ سارا تہاڈے واسطے نہیں ہوندا۔ تہاڈے کول جو کجھ وی ہے وے نا، اوہ سارا تہاڈے واسطے نہیں ہوندا۔ اوہدے وچ غریباں، یتیماں، مسکیناں، بیوہ، مجبور، لاچاراں، محتاجاں دا حق ہوندا ہے۔ اگر تسی سارا دبا وی جاؤ، کسے نوں نہیں دیندے، اوہ تہاڈا اوہناں واسطے نکل جانا ہے، لیکن نکل کسے ہور طریقے جائے۔